دوستو السلام علیکم ورحمۃ اللہ. مولانا جمیل چشتی صاحب، مولانا اویس سعدی صاحب دوواں نوں میں دلوں معاف کیتا ہے، لہذا تمام دوست احباب انہاں دے نال اور دیگر تمام ساتھی آپس وچ جتنا میں تعلق رکھ رہا ہوں اتنا تعلق تہاڈا رکھنا ضروری، آپس دے اندر دوست بھرا بن کے رہو. میں انہاں دوواں ساتھیاں نوں معاف کر کے جلسے خطابات نقابتاں کرن دی اجازت دے رہا، خصوصاً جنہاں دا انہاں نال کوئی اختلاف بنیا سی وہ تمام اختلاف فراموش کر دیا جے، اور اگوں تو اس دی ہوا بھی تساں ظاہر نہیں کرنی. جس وقت ملنا ہے اپنا دوستاں وانگ ملنا ہے. فضل احمد چشتی، سندر، لاہور.